اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت فاطمہ الزہرا سلام اللہ تعالی میرے پیارے نبی کی پیاری لخت جگر آپ فرماندیاں نے کہ میں اپنے حجرہ مبارک دے اندر سی تو جناب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دوڑ دے آئے، آ کے مینو فرمان لگے کہ اے فاطمہ جلدی چلو، پتہ نہیں پیارے محبوب علیہ السلام نو کیے وہ سر سجدے دے اندر رکھ کے رو رہے نے۔ اسی بہت بلان دی کوشش کیتی ہے لیکن میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا سر سجدے دے اندر رکھا ہے اور زارو قطار رو رہے نے۔ تو حدیث پاک دے اندر آندا ہے پیارے نبی دی پیاری لخت جگر نے جلدی دے نال اپنی چادر اوڑی اور پردہ کیتا۔ پردہ کرن تو بعد حضرت علی دے نال دوڑ کے مسجد دے اندر گئیاں کی دیکھدیاں نے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سر سجدے دے اندر اور زارو قطار رو رہے نے۔ تو جناب فاطمہ الزہرا سلام اللہ تعالی نے اس طرح اپنے باپ دے اوپر جدو اپنا ہاتھ رکھیا تو اپنے ہاتھ دی لذت جدوں میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی پیاری بیٹی دی ہاتھ دی لذت جدوں محسوس کی تھی، سر سجدے تو اٹھایا اور فرمایا کہ اے پیاری بیٹی آ گئی ہو؟ تو ہاں ابا جان میں آ گئی ہاں۔ تو اے بیٹی چلو پھر ہاتھ اٹھاؤ اور میری امت دیاں بیٹیاں واسطے، میری امت دیاں بہناں واسطے، میری امت دیاں ماما واسطے دعا کرو کہ اللہ تبارک و تعالیٰ انہاں دے اتے رحم فرمائے۔ تو جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ عرض کر دیا نے ابا جان کی مطلب ہے؟ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اے پیاری بیٹی مینو رات خواب دے اندر دکھایا گیا ہے کہ میری بیٹیاں جڑیاں نے، میریاں عورتاں جڑیاں نے، جڑیاں میریاں بچیاں نے وہ جہنم دے اندر زارو قطار رو رہیاں نے اور انہاں دے سر دے بال جڑے نے اس طرح فرشتیاں نے بننے نے اور بن کے وہ اس طرح مار رہے نے اور وہ زارو قطار رو رہیاں نے اور مدد واسطے پکار دیاں پیاں نے۔ تو جناب فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ دی اکھاں مبارکہ دے وچوں آنسو آئے، پوچھے ابا جان انہاں دا کی گناہ ہے؟ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اے پیاری بیٹی انہاں دا گناہ یہ ہے کہ وہ بریک کپڑا اپنے سر دے اوپر لیندیاں نے اور انہاں دے سر دے وال جڑے نے وہ چمکدے نے، غیر محرم انہاں والے ویکھدے نے اور وہ عورتاں جڑا اپنا بناؤ سگار جڑیاں نے وہ غیر مرداں واسطے کردیاں نے اور غیر مرد انہاں والے تاکدے نے۔ اس وجہ تو اللہ تبارک و تعالیٰ دا انہاں دے اوپر عذاب ہے۔ دوستان محترم یہ لمحہ فکریہ ہے، اسے اس دنیا داری دی خاطر شادیاں تے ویاواں تے کی ہو رہا ہے کہ جوان بچیاں سراں دے اتے کپڑے نہیں، غیر لوگاں دے اتے اس طرح پھل سٹ رہیاں نے اور کل اللہ دی بارگاہ دے اندر اسی کی جواب دیاں گے کہ اسی خود اپنیاں بیٹیاں نو کہہ رہے ہیں کہ پلیٹا پھڑ کے کھڑے ہو اور غیر مہمہ دے اوپر پھل سٹو اور وہ آ رہے نے، لنگ رہے نے اور نالے ساڑیاں بیٹیاں نو دیکھ رہے نے اور نالے انہاں دے اوپر پھل سٹے جا رہے نے۔ دوستان محترم اپنی بیٹی نو خود پردہ کراؤ۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ایک لڑکی دی وجہ تو، ایک عورت دی وجہ تو 4 شخص جڑے نے وہ جہنم دے اندر جان گے۔ پوچھا گیا یا رسول اللہ کس طرح؟ فرمایا کہ سب تو پہلے نمبر تے اس دا باپ جہنم دے اندر جائے گا جس دی وہ بچی ہے انہیں اپنی بچی نو پردے دے واسطے نہ کیا۔ دوسرے نمبر تے اس دا خامد جائے گا جس نے اپنی بیوی نو پردے دے واسطے نہ کیا۔ چوتھے نمبر تے اس دا شوہر جائے اور اس دا بیٹا جائے گا جس نے انہوں پردے دے واسطے نہ کیا۔ اس واسطے اپنی بچیاں نو، اپنی بیٹیاں نو پردے دا حکم دیو، کیونکہ قرآن مجید برہان رشید دے اندر رب کائنات نے بالکل واضح فرما دی